انت ما سيد وابراهي وجدت خدا. بسم الله الرحمن الرحيم. اللهم كل وليك الحجة بن الحسن الصقلي عليه السلام صلواتك عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة من ساعة الليل والنهار وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا حتى تسكنه ورزق طوعا وتمتعه فيها طويلا. يا فارس الحجاز أدركني أدركني أدركني. يا حسين بن علي يا حسين بن علي يا حسين بن علي. اللهم صل على محمد وعلى محمد وعجل فرج على محمد بار الها عبادت قبول فرما. آمین. سارے تو واجب ہے مالک اللہ جتنے ٹور آئے ان ٹور آیا اپنی بارگاہ وچ قبول فرما. میرے بھائی دا صفے عزا وچھایا مالک قبول تے منظور فرما. اس گھر دے جتنے محرومین ہیں مالک درجات بلند فرما. ہمارے الہ ساڈے وارث حقیقی دا جل ظہور فرما. لیک صلوات ان چودہ مل کے باواز بلند صلوات. کوشش کرو کافی صاحبان تشریف فرماؤ وطری بھی آواز بلند. چوتھے تاجدار دا فرمان ہے مولا پہ فرماندے نے اگر بندیاں نو پتہ لگ جاوے ساڈے تے صلوات پڑھن دا کتنا ثواب ہے تے بندہ ساری زندگی اور کم کرے کوئی نہ ساڈے تے درود ہی پڑھدا رہے با جماعت صلوات. أعوذ بالله من الشيطان اللعين الرجيم. بسم الله أشرف الأنبياء والمرسلين الصلوات بيبي عادية مجبور سنار تسياندا بلو. بسم الله. میرے تو بعد سارے میرے برا تشریف فرما. حاضری مقصد ہے کیا کہ مجبور سلار تسیاں اتھی بابا جی مکیندے پہ کربلا دا بننا جڑے بندے بننا سمجھ دے ہو کربلا دی سرحد سجاد مہاری ماما روکے بی بی آدی سجاد روک کیوں گے آئے با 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 بھلو ہوئے بابا جڑے بندہ رو منایا بسم اللہ کرنے سے سجاد بی بی آدی سجاد روک کیوں گیا ہے سیدہ دے اما روکیا نہیں روکیا گیا بی بی یادی کہے روکیا ہی سیدہ دے اما جابر روکیا ہے بی بی یادی جابر کیا دے سیدہ دے اما جابر آدھائے پیدر ٹرنے. بسم اللہ بابا بسم اللہ کرا بسم اللہ کرا سیدہ دے اما جابر آدھائے پیدر ٹرنے. بی بی علی سجاد جاگیر کیڑی آئیے جاگیر دنا مایا رب اکبر دی قسم سجاد رات واد پئیے پھپھی دے سامنے روک پیا دے پھپھی ماں تیرے اکبر دی جاگیر آ گئی اکبر دنا مایا غیرت علی علی دی دی آسمان دے پاس لٹھا آسمان دے پاس ویک پیا دی میرا لال اکبر دے قاتل نالی میں ٹرا
وا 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 بھلو میں بسم اللہ کرا بی بی آدھی میرا اللہ علی اکبر دے قاتل نال میں ٹرا علی اکبر دے شہر وچ میں ٹرا بی بی علی سجاد اللہ دے ناں تے جابر تو پوچھا حکم کہندے جابر دے کول میرے امام آیا رات ودا کیا دے جابر میریاں تھکیو یا روائیاں نہیں میری ماں بھی پوچھ دیئے حکم کہندے جابر آدھے بسم اللہ الرحمن الرحیم سردار دا نام حسین جاگیر علی اکبر دے نائے حکم عباس دے پچھل دے نا عباس دا نام آیا علی دی دھی اس پاس ڈٹھا جدے غادی دی قبر آیا بائی ودا کے پیا دیئے علما والا میں مدینہ علی زینب وا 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 بسم اللہ کرا جڑے ویلے علی دی دھی نو پک لگ گیا اتوین کر کے سلام پہ کردا جس وین واسطے محنت کیتی چاچا جڑے ویلے علی دی دھی نو پک لگ گیا میرے اکبر دی جاگیر آ گئی ہے میرے بھراواں دا شہر آ گیا ہے علی دی دھی رونے حکم دے ہاتھ نال پتر بیمار دے موڈے تے ہاتھ رکھیا پتر دے موڈے تے ہاتھ رکھ کے پیا دی مجبور سلار تسیاں دا تے کا پوری کر منشا چا بی بی آ دی کچھ برکے لے کے ماواں دے تے عباس دا لام جی بابا جی جوانی مانے بھائی بسم اللہ کرا بابا جی وین کر کے سلام پہ کردا جڑے ویلے پک لگ گیا کشور شاہ جی جو میرے پتر دا شہر آ گیا ہے علی دی دھی مہاری پتر دے موڈے تے ہاتھ رکھیا موڈے تے ہاتھ رکھ کے پیا دیے مجبور سلار تسیاں دا تے کام پوری کر منشا چا بی بی آدیے کچھ چادر لے کے پھوپیاں دیاں تے عباس دا علم بی بی آدیے کچھ مٹی لے کے قبر غازی دیا تے میرے سر دے زخم لکا چا رنیے تے رو کے پیا دیے جے پھر سکدا ہے انہاں قبراں وچ میں جیندی نوں دفن